اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ دا دورے تے مدینے وچ بارش نہیں ہوندی پئی، قحط پہ گیا، لوگ اکٹھے ہو کے حضرت عمر کو آئے، عمر جی بارش نہیں ہوندی پئی کی کریے؟ فرمایا نبی پاک دے چچے نو بلاؤ، اللہ دے نبی دے چچے نو بلا کے آؤ تے باہر میدان اندر حضرت عمر نے دعا واسطے ہاتھ چک لائے۔ ہے دعا سنیں حضرت عمر ہاتھ چک کے دعا، میں مفہوم بیان کر رہا ہوں، عربی کا مفہوم۔ سیدنا حضرت فاروق اعظم ہاتھ چک کے دعا کر دینے اور فرما دینے اللہ سونیا اگے نبی پاک علیہ الصلوۃ والسلام ساڈے درمیان ہوندے سن تے اسی جناب انہاں نو کیا کردے ساں، او دعا کریا کردے سن، تسی بارش نازل کر دیندے سو۔ ہن اللہ دے محبوب پیغمبر تے تواڈے کول آ گئے، اسی اج اللہ دے نبی دے چچے نو نال لے کر کے آئے ہاں، اللہ سونیا رحمت دی بارش نازل کر دے۔ لکھیا ہے کتاب اندر حضرت عمر دے ہاتھ واپس لوٹن تو پہلا اللہ پاک نے بارش نازل کر دیتی ہے۔ انج کہہ لو نبی پاک دے چچے دا حیا آسمانہ والے رب نے بھی کر لیا، جناب عمر نے بھی کر لیا۔ اللہ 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 پھر جوڑ کے میں جڑیا فاروق اعظم دی زبان نبی پاک دے چچے دی، نبی پاک دے چچے دی شان ذرا بولو خاں قرآن پاک دا جملہ رحماء بینہم، رحماء جاندے جاندے تے سونا ذرا پچی بولو خاں رحماء بینہم۔ اللہ اکبر۔ آخری حدیث سنو گل مکائیے۔